کون بنے گا نگران وزیر اعظم؟ ایہہ سوال ہر بندہ پچھدا پھردا اے، پر جواب کسے کول وی نہیں۔ کدی خبر چلائی جاندی اے کہ اسحاق ڈار ہوری وی گدی بہہ سکدے نیں تے کدی آکھیا جاندا اے کہ کوئی ہور بندہ اے۔ ڈار ہوراں بارے خبراں چوکھیاں نیں۔ فیر ایہہ خبر آؤندی اے کہ دبئی وڈے میاں جی تے زرداری صاحب نے سر جوڑ کے کوئی فیصلہ کر لیا۔ پر فیر پتہ لگدا اے کہ مولوی فضل الرحمان ہوری پھڈا پائی کھلوتے نیں۔ اوہ چاہندے نیں کہ پہلاں مینوں صدر بنان اتے پک کرو، باقی گلاں فیر کراں گے۔ جنا معاملہ سوکھا لگدا اے تے جیویں ایہہ وکھالی دیندا اے کہ سارے اتحادی اک پیج اتے نیں تے تگڑیاں دا ہتھ وی ایس جمہوریت دے پچھے وے، پر فیر وی نگران حکومت دا کوئی فیصلہ نہیں ہو رہیا۔ سیاسی معاملات نوں سمجھن والیاں دا آکھنا اے کہ ہر جماعت چاہندی اے کہ نگران وزیر اعظم اوہدا ہووے، کیوں جے نگران حکومت چھیتی جان دا ناں نہیں لین لگی۔ جے نگران حکومت دا راج لما چلدا اے تے فیر ہر سیاسی جماعت دی خواہش ہووے گی کہ اوہدا بندہ اقتدار چ رہ کے اوہدے لئی چوناں دا راہ سوکھا کرے۔ سیاست دے ایس کتی چیکے چ پی ٹی I توں علاوہ ہر کوئی راضی نظر آ رہیا اے۔ ہر کسے نوں اگلی حکومت وچ اپنا حصہ نظر آ رہیا اے، پر ایہہ عقل دے انھے بھلی کھلوتے نیں کہ اصل فیصلہ تاں رب دی ذات تے لکائی راہیں ہونا اے۔ جے اوہ نہیں چاہے گا تے فیر تہاڈیاں تیاریاں وی بیکار تے سازشاں وی رائیگاں۔